ما خطبكما ما خطبكما او باعزت با وقار تے با حیا لڑکیو تہانوں کے پریشانی کیوں کھلوتیاں ہو پانی اپنے جانوروں کو کیوں نہیں پلا رہی کیوں کھڑیاں ہو تھا او اکھن لگیاں لا نسکی حتی یصدر الرعاء او پچھن والے پردیسیا اساں اپنیاں بکریاں کو پانی نہیں پلا سکدیاں کیونکہ اساں با حیا ہاں با وقار ہاں حیا والے تے عزت تے وقار والے جاہلاں دے نال بحث و مباحثہ نہیں کردے اپنی عزت کنج کنج کے علیحدہ ہو جاندے اساں نہیں پیا سکدیاں کیونکہ انصاف کوئی نہیں ساڈی قوم دے اندر عدل کوئی نہیں عدل تے انصاف نبی دی تعلیمات نال ملدا اے نا وقت دے پیغمبر دی تعلیمات تو آ رہی ہیں اینا کو کہ لگے عزت اللہ کون ہے تذلیل کون جتنی دیر تک کے قوم والے اپنی جانوراں کو پانی پلا کے ایتھوں لگے نہیں جاندے اتنی دیر تک اساں اگاں نہیں ود سکدیاں اساں کو عزت پیاری ہے حضرت موسیٰ علیہ السلام گلاں سنیاں تے جوش آ گیا نبی تے ہوندا ہی غیرت والا نبی تے ہوندا ہی غیرت والا پیغمبر تے غیرت والا ہوندا ہے اے نہیں جتھے بے انصافی ہوندی پئی ہوئے کدھرے سمجھانا پیندا ہے تے کدھرے ایک کدی لانی بھی پیندی ہے اے نہیں کہ کوئی غلط پیا کرتا ہے تے بندہ مسلح پرا کونے چ ڈالے تے آکھے خیر ہے میں مسلے تے پڑھ کے تے شوف شوف تے ہو کرے نا ہاں کدھرے غلط تھیندا پیا ہوئے تو وہ آکے میں 500 دانے والی تسبیح لے لاں انج نہیں ہوندا کام کدھرے غیرت تھوڑی وکھانی بھی پیندی حضرت موسیٰ علیہ السلام ایک نو پکڑیا تے ماریا چا کے دیوار دے اندر دوسرے سارے پیچھے لنگ گئے یاد رکھیو جڑا بندہ بغیرت ہوئے بے انصافہ ہوئے او کدی بھی طاقتور نہیں ہوندا بزدل ہوندا ہے کیونکہ دلیری آندی ہے دلیل نال جدے کول دلیل ہوئے او دے نال رب جلیل ہوندا ہے جدے کول ہوئے دلیل او دے نال ہوندا ہے رب جلیل تے جیڑا ہووے بے دلیل او بندا ہے ذلیل تے او دے اندر جیڑی خصلت پائی جاندی ہے او خصلت ہوندی ہے رذیل اس واسطے موسیٰ علیہ السلام نے ایک نو پکڑیا دوسرے نو کان ہو گئے او پچھانٹ گئے او بکریاں انہاں بیبیاں تے عورتاں بچیاں دیاں اگے کیتیاں انہاں نو پانی پیایا آپ ڈول کڈ کڈ کے اونا کڑیاں عقل والیاں سن دنا سن
انہاں موسیٰ دا روب بھی ویکھیا تے طاقت بھی ویکھ لئی کیویں ایک ہاتھ نال ڈول پیا کٹدا ہے منٹاں سکنٹاں وچ ساڈے سارے ڈنگر رجا کے گوت گلا چھوڑیا ہے تے نال پوچھیا اے تا دسو تواڈے گھر کوئی بھائی یا باپ مرد کوئی نہیں آکھن لگیاں انج دی تا گل کوئی نہیں بھائی تا ساڈا کوئی نہیں باپ ہے لیکن ابونا شیخ کبیر باپ تا ہے لیکن کمزور ہے وڈیرا ہے ضعیف ہے اینا بدماشاں دے مقابلے وچ ساڈی سپورٹ نہیں کر سکتا۔ اے واقعہ اللہ کیوں بیان کیتا؟